जो कम मिसा का कमीसन للخلافه فان اراد المنافقون خلعه فلا تخلع لهم ولو مزقتا ولو غرقتا ولو غرقتا ولو غيلتا ولو غصے کا تھا اے میرا عثمان اللہ پاک مینو ہن ہن دسا چھوڑے آئی اللہ پاک نے سایا اس چٹی چادر والے کو سڈ کے بلا کے سنے آگے چھوڑ اللہ پاک پہ آ گئی اصل یو کم سو کا کمی سن لل خلافا انہرا دل منافقون خلعوا فلا تخلع لهم اللہ پاک دا پاک پیغمبر فرماندا ہے کہ چولا اپنی رحمت دے ہتھاں دا سیتا ہویا گل وچ پواوڑا ہے کیڑا میری گدی تے بہنا ہی عثمان آ میری خلافت دی گدی تے بہنا ہی عثمان آ جے کر جڑے ویلے چولا پا باسے ٹھاٹھاں لگیاں کھلیاں سن موجاں لگیاں کھلیاں سن درد مدیاں دیاں بہاراں سن انوارات تے تجلیات دے اتروں پھلیل پے وسدے سن ملک فراوانی سی 56 تو 56 تو زائد ملک غیر مسلماں دا فتح پیا کریندا سی سارا کچھ تھیندا پیا سی اس ویلے منافقاں دے ڈڈ وچ کڑول پائے وے بےمانا دی آدرا دے اندر کڑکاں کڑکاں تھیویں لگوائی سن سول پٹے سی انہاں نوں آکھن ہائے سارے ضلع تے ملک تا ایدے ہاتھ تے فتح پائے ہوندن اسلام دا راج پیا ملدا ہے محمد دی لاج پئی چلدی ہے صراط مستقیم دے گت پہ پے ملدن صراط مستقیم دے سٹیج تیار پے ہوندن اللہ پاک دے حق تے وحدت دا حق ادا پیا ہوندا ہے جنگل دے اندر او بکری تے شیر اکے گھاٹ تو پانی پے پیندن اکانہ دے اندر کوئی یتیم تے مسکین کوئی مظلوم داستان عدالت وچ نہیں پئی آندی جتھے کوئی ونگے اٹھائی خوش بیٹھا ہے راضی بیٹھا ہے ہوے تا کیویں نہ کیویں عثمان نو بدنام کرنا چاہیدا ہے بے ایمان سارے متے پکا کے وچے چٹ داڑیے رذیل وی وچے چھلے مچھے پلیت وی وچے یہودیاں دے بال وی وچے عربیاں دے آباش وی سارے حرامی رل وے سن آ کے آباش قسم دے آ کے پروپگنڈے کرے سن جے تینوں آکھن بلہا دے چولا خلافت محمد دی چھوڑ اسا کہے ہور نو بائنے آئے پاوے کائنات دے چوتھا طبقہ دے اٹھی کے موئے بھی تینوں آکھن چا کہ تو خلافت کو لوٹ ون میں تینوں ایک رستہ پیا دینا میرا پاک عثمان مردا تا بھر ونجے اپنے وجود دے ٹوٹے تا کرا چھوڑے پر میرا چولا خلافت آلا کدے گلو نہ پیا لا کیوں صراط مستقیم پہ تو ہونا ہے تے خلافت تو ہٹ ونجنا ہے تے صراط مستقیم تو ہٹ گیا ہوا کئی سمجھ آتی پہلے اللہ فلا تخلع لهم او مردہ مر ونجے توتے توتے تیرے بیرے بیرے کر دیتے ونجے ٹکڑے ٹکڑے کر دیتے ونجے تینوں اللہ پاک دا نا نہیں خیال کرے متا چولا لہا کے خلافت دا آکھے یار اسا اللہ اللہ بیٹھے کرے سائیں مسیت ملی رکھساں اللہ اللہ کیتی رکھساں سانو ضرورت کائی نہیں میاں کہے ہور نو چبڑاؤ نہیں نہیں خلیفہ میری گدی تے اوہ باندھا ہے جڑا صراط مستقیم تے ہوندا ہے جے کر خلافت کولوں دستبردار ہو گئے ہو صراط مستقیم دی پٹڑی تو لائے وے حضرت عثمان نے یا رسول اللہ میں ہو سائیں صراط مستقیم تے مار کا قتل کر سکتا کہ جی آ صراط مستقیم دے پکے رہن دی علامت ہے جو بیرے بیرے تھی ونجن صراط مستقیم چھٹانے چ تے جے نو مٹھو پتہ ہی نہیں کہ صراط مستقیم کی شے ہے او گدے کو لوتے جو ایسے کرے سی اللہ وقت آ گیا نتیجہ نکلتا ہے حضرت عثمان دے دل چاہی کہ آسمان کوئی آکھے نا اے کھلا ہے تے میں انکار چا کراں تا گنجائش ہو سکدی ہے کوئی آکھے دے اج ادوں ابھر گیا ہے میں انکار چا کراں گنجائش تھی سکدی ہے مگر محمد دے ہوٹھ وچ جڑا لفظ نکلیا ہے اس دے کوڑے ہون دی گنجائش ہے صراط مستقیم ہے تے انہاں ہوٹھاں چ
ہدایت دی پٹڑی ہے تے اسے زبان چے، میری جان تے میرا ایمان تے میرا جہان ہے تے اسے پٹڑی تے ہے، لہذا میں ہن اس دی تیاری چ لگ ونیا کہ نہیں میں پٹڑی تو نہ لہ ونیا تے اس رنگ چ زندگی گزارا کہ جڑے دہاڑے میرے اوتے حادثہ واقع ہوے میں محمد والے اس رستے دے اوتے موجود ہوواں، اللہ پاک دے پاک پیغمبر دا پاک بندہ او اس دھن وچ زندگی گزار رہے، اللہ سب کچھ ختم ہو جاوے پر صراط مستقیم دی پٹڑی تو شالا اللہ ہے. اللہ اللہ شہادت دا واقعہ میں بیان نہیں پہ کہندا کہ اودے تے بڑی ہمت لگدی نالے دو ترا دہاڑے خرچ کرنے پندے تے مثال دتی صراط تھوڑا ٹوٹے توڑی اگے رہی میرے خیال لگنے چلا ہاں بس تک پہنچا کے بول ہتھ سا حضرت عثمان نو اسا تیرا نال دے تیاری کیتی وچ او تے ارادہ ہی کوئی نہ ہویا تہاڈا سارا تے احترام واسطے اگے رہی تھوڑی نال ہلک دے تاں اللہ اللہ کیا پتہ لگا ہے جی 4000 یہودی تے عیسائی ہلے ہو مدینے دی گلیاں چ ورک ہے او سالا دا متا پکدا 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 رجدا رجدا ابلدا ابلدا لاوا پھٹیا کئی اعتراض تے بکواسات کرے ہونی مارکا جی نے کیتے ہوتے ہوندے کرے نہیں بادشاہ آکھے مروان نو اللہ دے نبی کر چھوڑیا تے عثمان واپس لکھ لعنت دے مت دے والے دے منہ تے لعنت دے حالانکہ مروان 2 سال دا معصوم بچہ ہا جے لے دے پیو نو محمد کریم فرمایا ہا ایتھوں 2 میلاں دے فاصلے تے بن کے تو رہیا شراک معصوم بچہ نے اللہ دا پیغمبر دیس نکالے ودا دیندا کتنے مہینے دا 2 مہینے کے میں گویاں شروع ہو گئی اے عثمان اے چکیتا تے اے چکیتا تے پینجے انہا کتا آنو بھوکے کائی شوٹیں گی دوٹھی ہوئی تے کائی بازے بندے نہیں آکھا تے حیران ہو کے مولوی جی ایک گال پوچھنے ہیں تو ساکی تھا ہی آکھے آر بھئی نبی جی جیندہ تھا کبر پٹو میں چونڈی مرے خدا دی قسم چٹی داڑی اللہ کنجور آب مولوی تھے اوہ آتا کھلوتا نبی پاک دی قبر مبارک پٹن دا خیال ہی کرے اس جیا مرتب جہان وچ دماغ ٹوٹے ہو ویندا ہے کہ مارو کسا نہیں کریں دے کے کوئی تو شوٹنگ مارے کوئی تو مارے ہاں ہاں بادشاہ عثمان اے ظلم چکیتا ہے او ایک شرابی جیا بندہ تے انو وزیر چ بنایا سو او فلانا زانی آئی تے انو گورنر چ بنایا سو اے عامل چ بنا مار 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 کے وفد دے وفد آون تے انے مدینے چ ہو کے لگے ونجن پچھا ون کے آکھن جناب سانو تے لٹرا نال مار کے مدینے چ بھجا کڈیا تے سونو دل کال گل دے آ کریا بیٹھا حضرت عثمان دے فرشتیاں نو پتہ کوئی نہ بھائی کے چولا جھلیا کھلا تے کیڑا نتیجہ نکلیا سارے من اقطار ارض العربی پورے چاؤں کونیاں دے سارے منصوبے تیار ہو کے آ گئے 4000 شورشی تے کمال اے تہاڈے چ جڑے سفید ریش ہیں او تے کہہ دی لنڈی کہہ دی کانی کہہ دی ڈھلی تے انہاں دی داڑیاں ہیں ایتھے کتھے ہیٹھا بہن تا زمین دے اوتے نقشے لے کے کھلے کہ صحابی آپ آدھے کہ سانو آن ڈٹھے خدا دی قسم ہے جے لے او نمازا پڑھے نا سانو اپنے ایمان وچ شک پائے ونجے یارو اے تا کوئی وڈے صراط مستقیم تے ودن اے جو گھنٹہ گھنٹہ نماز دے رکوع سجدے تے لا چھوڑے دین یارو اسا واتی اٹھاول کرے نے تے اے لوٹے دے ہٹلے پاسے جتنا ہوے محراب تے رگڑے نوں تے کھلو کے آ جے تختے تے پہنچا مری صحابی آدھے سانو اپنے ایمان وچ شک پون لگ ونجے کہ یار نمازی اے تے کیا متنا چادر ہی نہ دیا ایسیاں بکلی ہو جائیاں ہے کھنڈ ماتے کٹھے ہوئے قبر چونے گچ تے وچ مردہ بے ایمان تا پتہ لگا جے دیڑے آ کے انہوں نے پورا منصوبہ بنایا 80 دہاڑا پانی بند کیتا حضرت عثمان دا کتنے دہاڑے 8 پار 13 میرا بند ہو بنجے وینے آنا پا خدا دے صراط مستقیم تے رہنا ہے کہ نہیں مجھے پتہ لگ سی نا وہ تیر کھارے والے نو سڑیوے نا تو وہ گھر بیٹھے پانی پہنچا دیندا ہے اتے منے تھا کی دے لے ونجے تائیں نو کہنے یا کھا سی دے ونجا پیا دے تے کمال ہوندا ہے جنہاں دے 2 مہینے تے 20 دہاڑے پانی بند اور کیدو پیندے رہن پتہ ہے
پانی چھٹ گیا ہے مگر صراط مستقیم محمد دی دسی ہوئی پٹڑی تو لہن واسطے تیار نہیں. نتیجہ نکلے اللہ اتو وکھا لیا دے کہ تری پی وجہ بجائی دے. نعرہ تکبیر صراط مستقیم تے ٹر. یہ دنیا تو پانی تیرا ختم ہو گیا تے میں اپنے دیش تو بھیج دے سا کو مینوں ونگار گتن دی ضرورت ہے. اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے سامنے کیس لایا جاندا ہے تے پیش کریں دن آدن عثمان مہربانی کر تے اپنی جان دا تما کر تے لہوانی گدی تو. وعدہ میرا جرم کیڑا ہے اکھے جرم شرما نال سانو واسطہ ہن ساڈی ہکا گلے کہ ایک ہی مسئلہ ہے کہ توں دست بردار تھی ون. حضرت عثمان آدن سن لو باوے ہزار سال پانی بند تھی ونے معصوم بچیاں میرے آن دے ولک دیاں ولک دیاں جانا نکل ونجن معصوم تھیاں میرے آن دے کنا چوں او نا مراد جنگلی بگھاڑو توڑے جھٹیاں مار کے کن چیر کے بندے تے والیاں کھولو میری اکھیں دے ویدیا میرے بچیاں نوں ٹوٹے ٹوٹے کر دیو. اللہ دی قسم ہے جنوں اج اکھی نال نہیں ویکھیا سارا کچھ تاں میں دے سکنا پر محمد دے ہوٹھ چ نکلی ہوئی گل میں کدائی سودے باز چ نہیں دے. وادن یار اس دیاں پکے تے لتن مایوس تھی گئے اس واسطے آکھن لگے ہونے دی جان مارو تاں گل مک دی جے کر گل ود دی ونی تاں سانو پت لگ گئے کہ جتنا محمد دا متر ہور کہیں دا سجن کوئی نہیں. حضرت عثمان کو رضی اللہ تعالیٰ عنہ اس واسطے انہاں تجویز کیتی ہے کہ جانو مارو اس نو سروں مار کے کھپا دیو اس نو. اس واسطے کی عربیاں دے اوباش نوجوان وی نال انگلا لے اٹکیلیاں تے رلا لے انہاں نو ایہو جیاں پٹیاں پڑھائیاں تے انگلیاں چاڑیاں کہ او وی مجبور ہو گئے انہاں دے نال رلن تے. کہے نو آکھن یار خلیفہ تینو چبن ایسا ہے کہے نو آکھن اے انعام چا دیسا ہے. کوئی آکھے یہودی میری چھوہر جڑی کواری ہے تیرے ناں تے آوی سی میری جاگیر چ حصہ تو ہوئی سی دھیاں دیون دے وعدے کیتے چھوہری ویکھن دے وعدے کیتے جاگیراں دیون دے وعدے کیتے. مطلب اے آئی کہ حضرت عثمان دی جان نو ختم کیتا ونجے اللہ پاک چپ کر کے رہ گیا جویں کوئی تماشا تے منظر پیا دریا دے کنارے تے دریا دے کٹھے تے جڑا کھلوتا ہوندا ہے او آکھے چ ڈب کچھ نہیں کر سکتا احساس تا ہوندا ہے پر اگا ہو کے چھڑائیندا نہیں مت میں بڈ مرا مگر اللہ پاک ظلم دے ساحل سمندر دے اتے کھلوتا ہے چپ کر کے ویکھدا پیا ہے. اللہ فرماندا ہے میں بچا تا سکنا ہاں مگر وچ کم میرا وگڑدا کیڑا. ایک تا میں صراط مستقیم دی پک ڈنڈیاں دی عزت دا تماشا وکھاونا ہے دوجا اندر دے کوڑیاں تے روگیاں دا مکالہ کرنا ہے نالے اے وی وکھاونا ہے اے او بندہ ہے محمد کریم دے ہتھ جینو لگے ہوئے ہیں جنہاں اپنا جان وی دے دتی تے جہان وی دے دتا جسم وی دتا تے ذریت وی دتی عورت وی دتی تے بال بچے وی دتے ساری دنیا اپنی دے دتی مگر محمد دے ہوٹھاں دی لاج کدائی سودے باز وچ نہیں دتی. اس واسطے اللہ دا پاک پیغمبر محمد رسول اللہ گواہ پیا وجود محمد دا کتے پیا ہے نا ہے تے گواہ چوکھا ہے ایک دیوار وی چالے چ ایک دیوار دا ایک پاسا عائشہ دا حجرا ہے جتھے محمد دا جسم موجود ہے محمد جتھے مدفون تے دوے پاسے عثمان اے دوے دھیت نال کوا جبریل دا اے اوہ موری تے سوراخ جیندے وچ ٹپ ٹپ کے جبریل محمد دے سنے لائے کے آندا او وی یاد کر کر کے روندا اے آتا ہے اللہ میں سارا کچھ برداشت کرے سا مگر محمد کریم دی صراط مستقیم علی اس ہدایت والی لڑی نو کڈائی نہیں چھوڑ سکدا. وچے وچے انتظار چ ہر دیاڑے لباس بدلیندا ہے اگلا دھوندا ہے وقت بدلیندا ہے اس واسطے پتہ نہیں کیڑی گھڑی نصیب ہو ونجے تے مگر گھڑی نصیب ہوے توڑے ونجا تا اپنا وجود طہارت والا ہوے پاک صاف ہوے بھوک تے تری دی کائی اگو پرواہ نہیں معصوم بچیاں آ کے ابا ابا کرے دیاں حضرت عثمان نو. حضرت عثمان روندا بیٹھا ہوندا جلدی جلدی ہنجو چ پجیندا ہے متا میری کہے تھی نو خطرہ پائے ونجے اللہ نہ کرے میں یتیم ہون والی ہاں میرے بابے دا سایہ میرے سر تو اٹھیندا ہے اپنے معصوم بچیاں دے سر تے پیار وی نہیں دیندا متا میرے دل دے اندر جدی محبت دی لگ ونجے صراط مستقیم دے پٹڑے دے اوتے چڑھے ہویا متا پیر پھسل نہ ونجے اللہ دے پاک پیغمبر دے ہتھ لگے ہوئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دا اے پاک بندہ ہتھاں والا نتیجہ کے نکلدا ہے صبح شام کے کریندا ہے نماز
نماز پڑھ رہے ہیں وچیا دے دن صراط المستقیم او میرا اللہ صراط مستقیم دی پٹڑی تو مینو لال نہ دے میرا اللہ مینو نہ اپنے اوتے سہارائی نہ مینو اپنے دل تے سہارائی نہ اپنے تقوی تے سہارائی نہ کہ پیر تے سہارائی نہ محمد بشیر تے سہارائی او تا میرا معلم تے استاد اے سہارا مینو تیرے سوا کہتے کوئی نہیں جی ہوندا تا میں اس نو سڈ مارا اکے دیوار دا فاصلہ ہے وچوں اوٹھر وی کوئی نہیں فاصلہ وی کوئی نہیں پر مینو پتہ اللہ جی میں سڈاں وی صحیح تا سوا تیرے سنن والا کوئی نہیں سڈا وی صحیح تا جو بے معصوم اپنی تیاں اگلیاں دے اندر سم ونجن روندیاں روندیاں ابا ابا کرے دیاں مر ونجن او جے کر اپنی تیاں پتراں دا نہیں تا ساڈے جیاں دا کتھوں تھی سکدا اے میرا مالکا اپنی ذات دا واسطے اکو سبق مینوں اللہ دا پاک پیغمبر محمد کریم جڑا دے کے گیا ہے سارا کچھ چھٹ ونجنا چاہیدا اے مگر او سبق نہ چھٹے اللہ پاک کہ دئیے نو میری چھ کر گندی نہ ونجے اسے ڈر تو میں تا اونچا بات وی نہیں کٹیندا اسے ڈر تو میں تا محمد دا حوالہ ہی نہیں دیندا متا کوئی دشمن چاہ کے اوکھی پھاتھی اس تے ہن غیرہ دے نہ کھلا لیندا ہے میری چپے تیری اگے دی چپے ظلم دی تتی ہوئی دھوپے ظلمات اندھیریاں دا کھک موکے مگر ساڈی وی چپے اللہ اللہ پاک فرماندا ہے تو چپ کر کے اپنا کام کیتی چل چپ کر کے میں اپنا نوار کیتی اللہ پاک دا پاک پیغمبر محمد رسول اللہ آپ تا ٹر گیا ہے حتا کے دیوار دے اوتوں چڑھیا ہے حضرت عثمان تے آدھا ہے مارکا مینوں پتہ لگ گیا تواڈے ارادے چنگے نہیں پر جے کر تساں انج کرنا چاہندے ہو لکھ ویری کرو مینوں ضرورت کائی نہیں اے کوئی اپنی کھیتی تا میری نہیں کھیتی تا میری صراط مستقیم دی اے اس پک ڈنڈی دے ہے جے اوتے محمد مینوں ٹور گیا ہے تے جیندیاں دعائیں اپنے اللہ دے اگے کرے دخلا میرا ایتھے کچھ وی نہیں دھن وی نہیں میرا امن وی نہیں میرا چمن وی نہیں میرا اے معصوم چن وی نہیں میرا اے پرایا مال تھیاں وی نہیں میریاں او میری عورت وی میری نہیں میری جان وی میری نہیں میری زبان وی میری نہیں میری جان وی میری نہیں میرا جہان وی میرا نہیں ایک میں بننا چاہنا تا رحمان میرا بنے تے دل دا قلب و جنان میرا بنے صراط مستقیم دی آن میری بنے او لوگو لونا چاہندے ہو کل دے لیندے اج کھن کنو پر ایک گل تا سنو کوئی ظلم تا میرے متھے چلاؤ کوئی جرم تا میرے متھے چلاؤ ہائے ہائے کرن دی ضرورت میں کو کوئی نہیں کیوں جو ایک بہار چ ویندا پیاں دوجی بہار چ ویندا پیاں الکل احبۃ محمد ان ویدبا مینوں تا خوشیاں جے اتو چھٹ ویسا تا محمد دی کچہری چ دیدار نہ سی اللہ اکبر یاد رہ بیٹھو تو صوفیا توجہ کر بھائی ہاتھ نہ ٹیک باؤ تلے اٹھن شن ہو بھائی سیدھا اللہ اللہ اونو کے بنی اللہ اللہ اس کو پوچھا روٹھا تو نہیں ویندا کہ بہت رتم کیتی ویندا جوئی آئی روس کے نہ ونجے مطلب میں صراط مستقیم پکڑی تو چڑھنے آئے ہیں پھر کیا ویندا ہے جو ہے وہ بڑھڑے تسا خیال کریا ہے اللہ اللہ زور لگتا پیا ہر پاسے ہر انداز وچ حضرت عثمان رضی اللہ تعالی نو آتھے میرے ذمے جرم دسو او آدھے جرم ہے تے بھاویں نہیں پاسے تھی بن ضرورت نہیں تیری اسنو جفا مار کے بہ گیا ہے بارہ سال کوئی جائیداد تیری نہیں او آدھن یار میری تکائی نہیں جائیداد پرائیے تے تجویز محمد بنائیے اللہ دی کیتی ہوئی محمد سنائیے تے سیتی ہوئی لباس دی تجویز اللہ چا پوائیے اساں روندیاں کھاندیاں چنگی کر کے نبھائیے ہوں تسا کیوں بنڈی چا پائیے ہر کوئی ملوم ہوں شوائیے اصا تا پکی ریت نال یاری لائیے کند پکی دے نال تعلق گڈ کے پریت چل لائیے ہوں تس کے تینو کہ ہو گیا اکے ساری مرضی ہے کہ تو چھوڑ ون او آدا یار اے تا چھوڑ ونجے تا چھوڑ ونجے شاہ رگ تو دھاگا کٹی ونجے تا کٹی ونجے محمد کریم دی پک ڈنڈی تے پٹڑی دتی ہوئی کدائی چھوٹ نہیں سکی
چنگا سائیاں آخر دیوار ٹپ دین خلاصہ مکائیے حضرت عثمان بیٹھا ہے تیاری کر کے عبداللہ ابن سلام آندا ہے آ کے آتا ہے حکم دیوے آخر محمد دا خلیفہ ہے کوئی چھوٹی موٹی بات نہیں جی حکم دیوے تا فوجی سڈا لوائے تا جو حضرت امیر معاویہ آ گیا ہے آتا ہے حضرت ساڈی گورنر دی کانفرنس ہوئی شام دے اندر تجویز یا کیتی گئی ہے چلو تسا شام دے علاقے چ ونج کے رہو اتھے تہاڈا والی ڈنگا کوئی نہیں کر سکدا اساں اپنی ذمہ واری نبھائیے یا اتھے پہرا کھلو کے دیویے مہربانی کر اللہ دا نامن اللہ دے محمد دا نور نبوت دا نشان انشاءاللہ مٹ نہ ونجے تیرا وال ونگا نہ ہوے اتھائی چل شام دے علاقے دے اندر حضرت گوا دین یار مینوں وکھا محمد دیاں تلیاں تے اس شہر چ لگیاں میں شام وچ کے آ کے کر محمد دا وجود مقدس تا ایتھے دفن ہویا ہے او میاں جے محمد دے گواٹ میں نے شہید تھی ونیا مینوں لکھ بہشتاں وی گھولنیاں پویں تا گھول دیواں محمد دا قرب تے جوار میرے کولوں چھٹ نہیں سکدا میں مکے چ وی نہیں ونجن واسطے تیار بیت اللہ چ ونجن واسطے نہیں تیار میں ون کے کبوتراں علی کار گھونسلے بناون دی مینوں عادت کائی نہیں مرنا ہے تا چٹے رڑے تے مرنا ہے تاکہ دن قیامت دے کوئی گھونگٹ نہ رہے ونجے محمد کریم دے ہاتھ جینوں لگے ہو اینوں لوک لوک کے ونج مویا ہے موت اتھے بھی آ وجنی ہے اتھے بھی آ وجنی ہے لا بارز اللہ الذین یفرون من الموت اللہ پاک جیندے پچھو لگ ونجے اونوں رڑے تے چار کے گھوڑیاں چوں کڈ کے رڑے میدان وچ مرا دیندا ہے میں تاں اگے وی رڑے میدان وچ نکلیا کھلاں ہن ہار ونجا تا صراط مستقیم دی باقی میرے کولوں چھٹ ونجنی ہے میں سارا کچھ تا چھوڑ سکنا پر محمد دا دتا ہویا رستہ میرے کولوں چھوڑن دی گنجائش کائی نہیں اس لیے اخر وہ مایوس ہو کے چلے گئے حضرت عثمان آ کے عبداللہ ابن سلام آدن ضرورت ہوئی تا فوجیاں نوی تھائی میں بلوا بھیجنا آدن دھوئی اللہ پاک دی فوجیاں دے پیر اتھے ناون دے میں کیوں اس واسطے انہاں کے انہاں نو بے درے ٹوٹے ٹوٹے کر چھوڑنے ندیاں انہاں دے خون دیاں وے ونجڑیاں جڑے شہر چ محمد لڑدیاں نو امن آ کے سکھایا اس شہر چ خون پیوان دے ہوئے متا دن قیامت دے اکھی میریاں ہتھوں ونجن اللہ دے دربار چ اللہ چا پوچھے محمد تا لڑدیاں نو رسا وین آیا او عثمان آ تیری وجہ تو لڑائی پے گئی آئی میں اک دے بیرے بیرے ہوئے چنگے پر امت محمد بھی میرے پیچھے مظلوم نہ بڑھو ساریاں چیزاں ہٹا دیتیاں ایک یقین ہے تو صراط مستقیم علی پاک ڈنڈی تے یقین ہے پتہ لگ گیا ہے جو محمد کریم دی زبان وچ جڑا لفظ نکل ونجے صراط مستقیم دی کنجی ہوندی ہے مرکز ہوندا ہے اسے دے اوتے بندہ جے ڈٹ ونجے تا اللہ پاک دا پاک پیغمبر فرماندا ہے یا غفر لکم اللہ غفر لکم اللہ چھوٹا وڈا ایک گناہ تیرے پلے نہیں رہن دے ونا یزید من فضل جی او بندیا تیریاں کمائیاں تھوڑیاں سن یزید من فضل جی یزید بڑا مبارک نا یزید بھائی اللہ قرآن چی چاہ کے تو ستا گالی کٹے دے چنگا بندہ انہوں پڑیاں شڑیاں تو حضرت حسین دا جڑا شہید کرنے والا ہے اس جیتا لانتی جہان چے یہ کوئی نہ نا نہ وہ شہید کرنے والے چو نہ صلاح دیوان والے چو نہ مشورے والے چو تے اچن چیتی ان ستے بندے دے سرے جڑا بندہ ڈانگ مارے او دا علاج سوا پھائے دے اور شیراں نوں اتھائیں چھکیا راں دی میں ہلے صراط مستقیم دی گل کر مت اگلی نہ تھیڑے کو وجنے بہرحال بولن تو پہلو تولیا کرو پیچھے بولیا کرو مولویاں دا سر پھائے ونجے تو صاف نہ ہوش ٹھکانے تے اچھا جناب تا پتہ لگدا ہے لباس نواں پایا ہے سما سب کے ہسے تے جو ہے اللہ دے بندے آؤ تانوں میں پہلے منت کیتی آئی دساں میں تے جڑے عمر ہن 72 تو ودیو او جلسے تے آندے کیوں ہو تساں کوڑے روان نالو وہ چپ چنگی ہوندی ہے نہ آیا تے نہ تک آیا اللہ اللہ تے خیر تھلا تیرے بیٹھا تے جھول لی اڈ کے بیٹھا متا کئی کنی رحمت دی دے اللہ اللہ ہاں جنا نو لباس پائی بیٹھا ہے حضرت عبداللہ ابن سلام آیا آ کے پوچھ دے آ
آج تا تیرے چہرے تے خوشی ٹم ٹمان دی پئیے کیڑی گل اے اکھے کمال اے اس بندے پاپ تو باہر نکلن کولو جندڑی تنگے ظالما دے لگے ہوئے باہرو الانگے ویک قدرت دے رنگے نچ دے کھلے بے ایمان ملنگے کمال عثمان آ تو ایڈے خوشی نال سین سلایا تے سر میں ٹھا کے مانگ کڈ کے بیٹھا ہے داڑھی مبارک نو کنگھی بیٹھا دینا ہے ٹوپی ایک چٹے رنگ دی جڑی سر تے پائی بیٹھا ہے چٹے رنگ دی سلوار جڑی ٹھمکائی بیٹھا ہے چولا اپنے گل وچ ٹھائی بیٹھا ہے قرآن مجید اگوں لائے کے بیٹھا ہے روندا ہی بیٹھا ہے ہسدا ہی بیٹھا ہے حضرت عبداللہ ابن سلام آدما ختموں کا کے حال ہے عثمان آ اج تا تیرے رنگ وی نویں تیرے نال امنگ وی نویں معلوم ہوندی حضرت عثمان آدھا یار اور تا گل کا ہی نہیں رتو کی میں نوے تو خوشی آئیے میں نو غم سارے اگلے پچھلے ویندے رہ گئے کیڑی خوشی آئی اکی اللہ پاک رات محمد دی زیارت وات چکر آئیے محمد کریم دی شکل مبارک وچوں اے اللہ پاک نے اکھوایا ہے تیاری کر لائے عثمان آ کل دا جمعہ تو تے میں بہشت چرلے پڑ سبحان اللہ اللہ کل دا جمعہ تے میں روزے نال وی چوں کے بیٹھا عبداللہ ابن سلام نبی کریم فرمایا ہے انت تف تیرو نلے لتا اج راتی تیرا میرا کٹھے روزہ افطار کرنا سے میں لذت اللہ وصال دا روزہ بہشت برین دے اندر پیا رکھدا تو ایتھے زمین دے تے رکھی کھلائیں تو مجبوری تو رکھی کھلائیں تینو وٹھاون دا ٹائم کوئی نہیں پیا لگدا اک واری روزہ وٹھئی سا بہشت برین دی تیاری کر لائے او یارا عبداللہ ابن سلام دسے کہے نو نہ پیا اللہ پاک میرے تے فضل چکیتا ہی مینو بھوک بھی بھول گئی مینو اپنے بالا بچیاں دی محبت بھی دل چو چاٹ ہو گئی ہن میرے ایک ایک ساہ دے اندر محمد دا تقدس باقی کھلوتا ہی اللہ دے پاک پیغمبر دے منن والا نتیجہ کے نکلدا ہے ظالم لوگ آ کے دیوار ٹپ دین چھت تو ٹپ کے آندن قرآن بیٹھا پڑھدا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ظالم آ کے چھڈیو سنگولا ماریا ہے لوہے والا حضرت عثمان دے سر وچ شلاخ نکلدی ہے ڈیلے وردی ہے وت کھلدا ہے سنگولا چھکیندا ہے خون دا فوارا چھٹدا ہے ایک ایک فوارے دے انداز وچ ملوم پیوندا حسب اللہ و نعم الوکیل ایک ظالم آیا ہے قرآن مجید نو آ کے ٹھڈا دتا ہے اس قرآن اتھو توڑی لگا ویندا ہے پر رحمان جو قسم چچائی آئی صراط مستقیم چوں کہ کتاب مبین چوں ملدا ہے کتاب مبین اگوں لئی بیٹھا جے کر قرآن نو میں نکھیڑا چا مت صراط مستقیم دے نکھڑے دا تھبا لگ ونجے اتھو توڑی قرآن ویندا ہے اتھو ول چکر دے کے اللہ پاک نے عثمان دی جھول چاہ کے سٹیا جڑے ویلے اتو وار دعا کرے دل لوہے دا سگالا جڑے ویلے لگدا ہے او جڑے قطرے خون دے فوارے ڈٹھن او اتھے قرآن پاک دی 70 دے اتے آ کے ڈٹھن قرآن پاک دی 70 کیڑی آئی فسا یکفیک اللہ وہ السمیع العلیم کائنات والا اللہ پاک عثمان دا خون دے قطرے وی اس آیت تے سٹے نے جڑی آیت کولو صراط مستقیم شروع ہوندا سبحان اللہ صراط مستقیم شروع ہوندا ہے وہ السمیع العلیم ہر دیا سنن والا اوئے ہر دیا جانن والا اوئے او لوگو کائنات والے او قرآن پاک دی 70 اس تے ونج کے قطرے خون دے ڈٹھن جتھے صراط مستقیم دا مٹھ پیا بچدا فاسا یکفی ہم اللہ وہ السمیع العلیم فاسا یکفی کا ہم اللہ او عثمان اللہ پاک نے اگو آیت نو وکھایا آیت پہ بولیں دیئے ملوہ دے اوزارا نال شہید ہو مر والا خبران ونی فاسا یکفی کا ہم اللہ اللہ سائے کوئی نہیں ہوں گیا اللہ ہر نہیں گیا اللہ تھکا ہوا کوئی نہیں انہوں پتہ ہی سارا کچھ جڑا ہوندہ پہ آئے دنیا نو ہی کھاونا چاہندہ ہے صراط مستقیم دی پٹڑی تے ہی جٹھانا چاہیدہ ہے جو موت دے ویلے صراط مستقیم علیہ آیاتا بھی شہادت پہیاں دے دیا ہوئے اللہ بھی گواہی پہ دیندہ ہوئے صراط مستقیم دی پٹڑی تے توجہ ہی لے یہ گلہ نمی ہے مولوی سنائی دے بھاوے آدھیا نہیں دے بھاوے انجھے سنائی دے رہے انشاءاللہ یہ سن سو کدا ہی نہ اللہ پاک تانو سانو قرآن دی تے سنت دے اتے عمل کرن دی توفیق
سب کچھ بن ویندا ہے جی سراط مستقیم نصیب ہو جائے خاصا یکفی کا ہم اللہ محمد نو آکھیا جڑے ویلے سارے عرب والے محمد صلی اللہ علیہ وسلم دے دشمنان ہن آیت آپ عثمان نو پیا تھی فاسا یکفی کا ہم اللہ وہ سمیع العلیم اے عثمان سارا کلو تر کٹھا تھی ونی تے عثمان نو اکو کافی ای او سم نہیں گیا تھک نہیں گیا اجڑ نہیں گیا پاسے نہیں گیا او عثمان اللہ کافی تے انج نہ سمجھے جو اللہ پاک دے ان چتیاں تینو قتل پہ کریں دین السمیع العلیم او سنن والا ہی کلائی جانن والا ہی کلائی تے تھوں تے صراط مستقیم شروع ہوندا ہے بندہ جڑے ویلے دعا منگدا اے دن صراط المستقیم اللہ پاک فرماندا ہے او اے کھلو تے بگدا ہے اللہ میرا ایو عقیدہ بناویں سنن والا ہی تو کلا تے جانن والا ہی اللہ بولو سنن والا ہی کلا اے دن صراط المستقیم ایو عقیدہ کھلو بنا کے جڑے لے آکھے دن صراط المستقیم آکھیا کر سنن والا ہی کون ہے جانن والا ہی کون ہے جڑا کہے ہور نو آکھے ہر دی سندا ہے کہے موئے نو آکھے اے سندا ہے او صراط مستقیم تے کوئی نہیں پکا شیطان دی پک ڈنڈی تے نعرہ تکبیر اللہ